جیڑی کنجری دے اتے لکھاں سٹیں تے انہوں مجھاں کھول دے میں نال ایک بین ہی ٹور دیتی کرو بھائی اینو ہی بنا۔ نبی پاک علیہ السلام فرمایا العلم حیات الاسلام و عماد الدین، علم جیڑا ہے اے دین دی حیات، اسلام دی حیات اور دین دا ستون۔ ان جیڑا دین دے ستونہ نو آکھے بھئی ایک معاشرے تے بوجھن، مولوی جیڑے نے معاشرے تے بوجھن، مکہ بالکل بوجھن جو انہاں تواڈی ماں دا نکاح تواڈے پیو نال پڑھایا، تیری ماں دا نکاح تیرے پیو نال نہ پڑھاوے آج گٹرج پے ہو گوا۔ آپ کیوں ناراض ہو گئے ہو؟ کوئی جنہاں تو ساں ووٹ دیتے ہیں، میں اودی گل نہیں کیتی، میں ایک جرنل گل کی جی دین پر بوجھ ہیں تو میں کہا جیڑا ایک گھنٹہ پریشن تے لاوے تے تیرے کولو 3 لاکھ روپیہ لوے او تا بوجھ نہیں۔ جیڑی کنجری دے اتے لکھاں سٹیں تے انہوں مجھاں کھول دے میں نال ایک بین ہی ٹور دیتی کرو بھائی اینو ہی بنا۔ یہ تو ساں کسے دی رعایا بیٹھے ہو تو میرا آیا شہزادگان کل ہو گیا، میں اجازت لے لیں، یہ تو حضور دی غلامی ہے، سبحان اللہ اچھا کر۔ مفتی معیار خان صاحب نعیمی رحمت اللہ تعالیٰ لکھے ہے کہ جیڑا ولی چاند ہے جو میں ولایت لکا لواں میرے ولی ہومن دا کسے نو پتہ نہ لگے او مولوی بنانا۔ معلوم ہویا مولوی ولی ہوندہ ضرور ہے پر ولایت لکی ہوئی۔ سبحان اللہ میرا حق بندہ ہو۔ ابن سیرین کو ایک بندے آکھیا جی میں خواب ڈٹھا ہے وہ عرش نو موڈھا دیتی کھلوتا، فرمایا کسے عالم دے مرن تو بعد دی منجی نو موڈھا دے سیں۔ اے حدیث ہر سنی پلے بننے، العلم دین فانظروا امن تاخذون دینکم، نبی پاک فرمایا جڑا علم پڑھ دے ہوئے دین ہے تے دین بے دینہ کولو نہیں لونا، دین داراں کولو لونا۔